تحریک انصاف دی حکومت نے کرپٹ، نااہل تے سفارشی افسراں دے خلاف عملی اقدامات دا جیہڑا اعلان کیتا سی، اوہدی پہلی مثال سفارشی نبیلہ دا عہدے توں فارغ ہونا اے۔ میں سمجھدا واں کہ جیہڑے وی نویں افسر آن، سیکرٹری اطلاعات آوے، نواں DGPR آوے، اوہنوں چاہیدا وا کہ ایہہ جیہڑی سابق اوہناں دی پیش رو اس توں پہلے کم کردی پئی سی نبیلہ بی بی، ایہدی اک اک پیسے دی لٹ مار دا حساب لیا جاوے۔ ایہنے اتے بلڈنگ دے ناں دے اتے اپنے تئیں بغیر کسے کولوں اجازت لیاں کم کروایا، اوہ سراسر غیر قانونی۔ اس توں بعد ایہنے اشتہارات اور نواز لیگ دی کمپین چلان واسطے جیہڑی اشتہارات دی لٹ مار انھی مچائی رکھی نا، اوہدے اک اک روپے دا حساب لیا جاوے۔ حکومت پنجاب نے DGPR دے عہدے اتے امجد بھٹی دی تقرری کیتی اے، جیہڑے پہلاں وی ذمہ داریاں نبھا چکے نیں۔ امجد بھٹی دے بارے عام تاثر ایہہ وے کہ اپنیاں ذمہ داریاں نبھاؤن دے نال نال محکمے اتے اثر انداز ہون والیاں گدھاں توں مرعوب وی نہیں ہوندے۔ نجم سیٹھی صاحب بطور صحافی اک وڈا ناں نیں تے امجد بھٹی ہوریں جیہڑے سن، ایہہ سلیکشن سن نجم سیٹھی دی۔ تے نجم سیٹھی دے بطور نگران وزیر اعلیٰ تے اعتراضات کیتے جا سکدے نیں، اوہناں دیاں پالیسیاں دے اتے جیہڑا اے اوہ بہت سارے معاملات ہو سکدے نیں، لیکن بطور صحافی اوہناں دے حوالے نال اک خاص نظریے نوں لے کے جس طرح اوہ چلدے نیں، اوہناں دے اتے اعتراض نہیں کیتا جا سکدا اور مینجمنٹ we اوہناں دی بہت اچھی رہی۔ تے نجم سیٹھی the selection سن امجد بھٹی صاحب، تے ایہناں نے اوس دور دے وچ تے اچھا کم کیتا اور کوئی دباؤ قبول نہیں کیتا۔ ہن چونکہ حکومت بدل چکی اے، ہن اگر ایہناں the selection ہوندی اے یا ایہناں the selection ہو چکی اے، تے ویکھنا ایہہ وے کہ ایہہ اپنی سلیکشن درست ثابت کردے نیں یا فیر اوسے رستے تے چلدے نیں جتھے رسوائی، بدنامی۔ تہانوں اس رستے دے وچ مراعات ضرور ملدیاں نیں، آسائشاں ضرور ملدیاں نیں، لیکن متھے دے اتے جو لکھیا جاندا اے یا متھے دے اتے جیہڑا کلنک آؤندا اے، اوہ فیر تہاڈیاں نسلاں نوں وی بھگتنا پیندا اے۔ ایہناں واسطے ہن ایہناں دے اتے وے کہ ایہہ اپنا جیہڑا ایہناں نوں اللہ تعالیٰ نے عزت دتی اے، اختیار دتا اے، تے اس اختیار دا استعمال کس طرح۔ ہن ویکھنا ایہہ وے کہ امجد بھٹی اپنیاں ذمہ داریاں دے نال انصاف کردیاں ہویاں سفارشی نبیلہ دے غیر قانونی اقدامات اتے کارروائی کردے نیں یا خاموشی اختیار کردے نیں۔ سفارشی نبیلہ دے پائے ہوئے گند دی صفائی ہی اوہناں دی کارکردگی دا معیار ٹھہرے گی۔ اسیں امید کردے ہاں کہ امجد بھٹی صاحب ایمانداری دے نال چلن گے اور جیہڑا گند نبیلہ غضنفر صاحبہ پا کے گئیاں نیں، ایہدی صفائی کرن گے اور ایہدے وچ جیہڑے جیہڑے ملوث لوک نیں، اوہناں کولوں حساب وی لین گے۔ خاص طور تے بطور اک ایڈیٹر دے جیہڑی DGPR دے نال توقعات ہوندیاں نیں لوکاں دیاں، اسیں سمجھدے کہ اوہناں نوں میرٹ دی، یعنی خالصتاً میرٹ دے اتے اشتہارات اور باقی جیہڑے معاملات نیں، چلنے چاہیدے نیں۔ امجد بھٹی دی تقرری DGPR دے محکمے وچ نویں امید دا دیوا اے۔ ہن ویکھنا ایہہ وے کہ اوہ ایہناں امیداں تے آساں اتے کنا پورا اتردے نیں۔